ورحمۃ اللہ وبرکاتہ. سلام دا جواب بیداری دی حالت دے اندر دیو. ماشاءاللہ جتنے ساتھی نے اونی آواز آنی چاہیے. السلام علیکم. الحمدللہ الحمد للہ رب العالمین، الصلاة والسلام علی سید المرسلین، اللهم صل علی محمد وعلی آل محمد كما تحب وترضى. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. غن غیر معبود نی رب باجوں، نبی پاک جیسا کسے شان نائیں، جتھے علی عثمان دی حب نائیں، اوتھے دین اسلام ایمان نائیں، جتھے پیار صدیق عمر نائیں، کلمہ نبی دا اوس مکان نائیں، ستار بخش محمدی حب دا جو، ستار بخش محمدی حب باجو، پڑے علم چودہ مسلمان نائی، بوے بوے تو مگنا بری گلے، بری چیز نہیں کوئی سوال ورگی، تیاں پتراں والیو تسی دسو ہے
کوئی آل حضور دی آل ورگی، اکرم صادق صدیاں بیت گئیاں، سنی نہیں اذان بلال ورگی، میں اپنی تقریر دا آغاز اللہ پاک دی پیاری اور سونی حمد تو کرنا چاہنا، ایک ایک جملے تے تیان توجہ دے نال، پیار عقیدت دے نال توجہ دے نال انہ جملیاں نو سننا، اللہ میرا تہاڈا بیٹھنا قبول و منظور فرمائے۔ ساری دنیا اللہ پاک بنائیے، سانجی ہور شریک نسانی کائیے، ساری دنیا اللہ پاک بنائیے، سانجی ہور شریک نسانی کائیے، مرغی دے وچ انڈا نہ روشن دانس دا، روزی اوتھے دیندا اک نگران اس دا، ڈائی کیتی فٹ تے رکھیا سچائے، باہر آ گیا چوں چوں کردا بچائے، بلی ویک کے ماول بھجدا نسدائے، آ گیا دشمن مانو دسدائے، یہ چھوٹا جا چوزا چھوٹا جا چوزا، انڈے وچوں پیدا ہون والا دنیا تے آیا چھوٹا جا چوزا، یہ جدوں مجھا گاواں نو دیکھدا اے ڈنگراں نو دیکھدا تے نہیں ڈردا، انسان نو دیکھدا تے نہیں ڈردا، جدوں فوراً بلی نو دیکھدا اے کتے نو دیکھدا اے، یہ چھوٹا جا چوزا چھوٹا جا چوزا، یہ دوڑدا ہویا دوڑدا ہویا ماں دے پرا تھلے چھپ جاندا اے، ماں دے پرا تھلے لک جاندا اے، ایمان دے نال دسیا جے ویر کے دے رہنے والو، یہ چھوٹے جے چوزے نو اکلا دین والا کون اے؟ اللہ دی ذات اللہ دی ذات، اے لفظاں تے غور کرے آجے، جملیاں تے غور کرے آجے، اللہ پاک دی حمد اللہ پاک دی قدرت سمجھ وچ آ جائے گی، بلی ویک کے ماول بھجدا نسدا اے، آ گیا دشمن مانو دسدا اے، سجن دشمن دی کنے گل سمجھائیے، سانجی ہور شریک نسانی کائیے، ساری دنیا اللہ پاک بنائیے، سانجی ہور شریک نسانی کائیے، سبحان اللہ سبحان اللہ، اللہ دی کاراگری اللہ دی کاراگری، تے اللہ دی قدرت غور کرے آجے، پتھر دے وچ کیڑا نہ ڈنڈی بنائے،
رزق پیا اوتھے کھاوے ون سون آئے نہ کوئی کھڑکی گیٹ نہ رستہ جاندائے ہر ویلے پیا ساوے پتے کھاندائے نرم نرم کیڑا پتھر وچ وسدائے پتھر دے وچ نکل کے گلاں دسدائے یہ کالا کیڑا پتھر تے چلن والا پتھر وچ ہرا گا کھان والا کی پیاں گلاں دسدائے اکو دی اوتھے پہنچ رسائیے سانجی ہور شریک نسانی کائیے ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نسانی کائیے اکو پھل نو چوسیا پونڈ مکیانے ونڈا تو وچ کئی کئی اللہ رکھیانے اکو پھل نو چوسیا پونڈ مکیانے ونڈا تو وچ کئی کئی اللہ رکھیانے مکھیاں بناون شاد تے پونڈا چ زہرانے شہد تے زہر دیاں میں کٹھیاں نہرانے پائے پلینا دیاں کیویں محفوظ رکاوٹانے خالص شہد نہ بالکل زہر ملاوٹانے شہد تے زہر دی کنے ونڈ بنائیے سانجی ہو رے کنا پانی کائیے ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نفانی کائیے پیکنگ ماں دے پیٹ دی گپ ہنیرے نے جوڑ پجڑ دے سونے بندیا تیرے نے محبت دے نال پھر کہہ دیو جنوں اللہ دی کاراگری اللہ دی قدرت سمجھ وچ آئیے او ذرا جنی رچی اللہ دی شان ہے جنی اچی اللہ دی شان تے عظمت ہے اونی اچی آواز نہ کہہ دے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اللہ پاک نے انسان نو بنایا پانی دے ایک قطرے تو بنایا پانی دے ایک نطفے تو بنایا یہ گلا کتھوں ملیاں نے یہ باتاں کتھوں ملیاں نے رب دا قرآن پڑھ لیا اللہ دے قرآن وچوں ملیاں نے اے محبت دے نال اللہ دا قرآن سندا جاویں بسم اللہ الرحمن الرحیم هل اطاع علی الانسان حین من الدهر لم یکن شیئا مذکورا قرآن ہی میاں قرآن اللہ فرما دینے میں انسان نو بنایا پانی دے ایک قطرے تو بنایا پانی دے ایک نطفے تو بنایا پھر رب العالمین دے قرآن دے مقام نو دوسرا مقام سن لیجئے اللہ رب العالمین نے فرمایا یا ایوہ الانسان ما غرک بربک الکریم
الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک. اللہ رب العالمین نے فرمایا اے انسان اے انسان تینو کیڑی شے نے دھوکھے وچ پا دیتا ہے؟ اللہ دی ذات دے بارے دھوکھے وچ پا دیتا ہے؟ اللہ رب العالمین فرماندے نے انسان تینو کیڑی شے نے اللہ دی ذات دور کر دیتا ہے جس اللہ نے تینو پیدا کیتا ہے؟ تیرے جسم دے اعضاء بنائے تے سونے بنائے، تیرے جسم دیاں اکھاں بنائیاں تے سونیاں بنائیاں، تیرے جسم دے اعضاء بنائے تے سونے بنائے، تیرے جسم دے اعضاء بنائے. فسواک فسواک فعدلک، تیرے جسم دے اعضاء بنائے برابر برابر بنائے، تیریاں اکھاں بنائیاں برابر برابر بنائیاں، تیرے کناں نوں بنایا برابر برابر بنایا، تیرے ہتھاں نوں بنایا برابر برابر بنایا، تیرے پیراں نوں بنایا برابر برابر بنایا، او تیرے جسم دے اعضاء نوں بنایا برابر برابر بنایا. ایک اک چھوٹی نہیں ایک وڈی نہیں، ایک کن چھوٹا نہیں ایک وڈا نہیں، تینوں اللہ دی ذات دے بارے کیڑی شے نے دھوکھے وچ پا دیتا ہے؟ آ انسان اللہ دے در تے اپنے جسم تے غور کر لے، اپنے ڈھانچے تے غور کر لے، اپنیاں اللہ دیاں دیتیاں ہویاں نعمتاں نوں استعمال کرنا پہچان لے. پیکنگ ماں دے پیٹ دی گپ ہنیرے نے جوڑ پجڑ دے سونے بندیاں تیرے نے، کاریگر پیاں ہڈیاں گوشت جوڑ دائے، بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے، پیچھے مارا چاتی دیکھ اوقات اپنی، نو مہینے والی لمبی رات اپنی، پانی دا ایک نطفہ گل سمجھائیے، سانجی ہور شریک نفانی کائیے، ساری دنیا اللہ پاک بنائیے، سانجی ہور شریک نفانی کائیے، چل ویکھ مجھاں گاوانوں، پنڈ دا ماحول بات جلدی سمجھ وچ آئے گی، بات جلدی سمجھ وچ آ جائے گی، بس غور کری توجہ کری. چل ویکھ مجھاں گاوانوں، گوبر خون پیشاب دیاں اوناں تھاواں نوں، پیٹ چ خون پیشاب دیاں ناراں نے، کالے تھناں وچوں نکلیاں چٹیاں تاراں نے. محبت دے نال پھر آکھو کالے تھناں وچوں نکلیاں چٹیاں تاراں نے، مکھن دودھ ملائیاں بندیاں رجنائیں، مکھن دودھ ملائیاں بندیاں رجنائیں، مالک جی دو بلاوے کن کر پجنائیں، او غنی اسی منگتے شک
حق نرائیے سانجی ہور شریکن ثانی کائیے حمد آخری جملہ حمد آخری جملہ توجہ دے نال محبت دے نال سنیا جے اللہ دی کاراگری اللہ دی قدرت پانی اتے فرش بچھا کے دس تسئی بنا تھما دے چھت بنا کے دس تسے تمہیں دے چند بدل بنا کے دس تسے بدلاں دے وچ پانی ٹور کے دس تسے آکڑ تے مغروری بندیا نہیں پب دے آتے مغروری بندیا نہیں پب دے او مالک خالق اونوں کر سجدے اللہ پاک دی جتنی بھی تعریف کیتی جائے تھوڑی ہے ہو الاول والآخر والظاہر ان اللہ علی کل شیء قدیر فعال لما یرید اس دی ذات ہے اس دے نامہ اندر اس دے کمہ اندر اور اس دی صفات اندر کوئی بھی شریک نہیں ہمیشہ تو ہے ہمیشہ رہے گا بے شمار ان گنت درود و سلام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے میرے معزز سامعین و حضرات آج دا عظیم شان تبلیغی و اصلاحی پروگرام کانفرنس اللہ پاک دے خاص فضل و رحمت دے نال کامران اور کامیاب ہے پروگرام خود اپنی آپ مثال ہے میں مبارک باد پیش کرنا قاری محمد منیر صاحب نو اور اس مسجد دے نمازیان اس مسجد دے منتظمین جنہ نے اس پروگرام دے اندر جو بھی حصہ پایا اور اس دینی روحانی پروگرام نو رونق بخشی اور میرے جیسے گناہگار نو دعوت دیتی تہاڈے نال حاضری دا موقع نصیب ہویا اللہ میرا اور تہاڈا مل بیٹھ کے سننا سنانا قبول و منظور فرمائے میرے تو قبل میرے برادر اکبر مولانا قاری ارشد صادق صاحب تہاڈے سامنے اخلاق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے حوالے نال شاندار خطاب فرما چکے نے اور مولانا قاری عمران عاشق صاحب ماشاءاللہ انہوں نے بھی قرآن و سنت دے حوالے نال شاندار جاندار تہاڈے سامنے خطاب فرمایا اور میرے تو متصل بعد خطیب ابن خطیب مولانا محمد سلمان شریف صاحب تہاڈے سامنے انشاءاللہ بیان فرمان گے دعا کرو اللہ سانو سن سنا کے عمل کرنے دی توفیق عطا فرمائے عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری عمل ہوئے گا پھر ہی کامیابی ہے پھر ہی کامرانی ہے میں شروع دے اندر حسب عادت ایک حدیث سنایا کرنا تاکہ دل راضی ہو جان پیارے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ بلائی دی بات سکھن واسطے یا بلائی دی بات سکھلان واسطے کروں مسجد والا آندا مسجد دا رخ کردا اللہ کریم اس بندے نو ایک مکمل ترین حج دا ثواب عطا فرما دے ہن جڑے ساتھی احباب سامعین و حاضرین آئے نے
حدیث پاک دے مطابق اللہ پاک نے اے اجر ساڈی قسمت دے اندر ساڈے نصیباں دے اندر لکھ دیتا ہے. دعا کرو اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے. میں انشاءاللہ پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی سیرت دے حوالے نال چند گزارشات تساں احباب دے سامنے کرنا چاہنا. قرآن پاک دی سورت آل عمران دے وچوں تیسرا سپارہ ہے, اس آیت کریمہ دا ترجمہ تہاڈے سامنے پیش کراں. اللہ پاک نے اپنے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو فرمایا, اے میرے محبوب, اس کوثر و تسنیم دے وچوں دلی ہوئی پاکیزہ زبان اور مقدس زبان تو اعلان فرما دیو. اللہ کی اعلان فرماواں؟ اللہ رب العالمین نے قرآن نازل, آئیے قرآن سنیے, اپنے دلاں دے اندر قرآن دے معنی مفہوم ترجمے نو نوٹ کریے, اپنے دلاں دیاں تختیاں تے لکھ لیے. اللہ پاک دا قرآن, اعوذ باللہ من الشیطان الرجیم, بسم اللہ الرحمن الرحیم, قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم. اللہ دا قرآن ہے. اللہ فرما دے نے, اے میرے محبوب اعلان فرما دیو, کہہ دیجئے فرما دیجئے, ان کنتم تحبون اللہ, کہ اللہ تہاڈے نال پیار کرے, اللہ تہاڈے نال محبت کرے, اور تسی اللہ پاک دے پیارے تے محبوب بندے بن جاؤ, اللہ پاک دے دلارے بندے بن جاؤ, اللہ وی تہاڈے نال پیار کرے, اللہ وی تہانوں پسند کرے, اللہ وی تہانوں محبوب اپنا بنا لوے. سبحان اللہ سبحان اللہ. توجہ پیار محبت دے نال اللہ تے اللہ دے رسول دیاں باتاں نو سننا اے. اے قرآن دا ترجمہ قرآن سورہ آل عمران دے وچوں اللہ رب العالمین نے بڑی اچھی بات کر دیتی ہے, بڑی اعلیٰ بات کر دیتی ہے, بڑی پیاری بات کر دیتی ہے. سونیا انہاں نو کہہ دیو, اگر اللہ تہانوں پسند کرے, اللہ تہاڈے نال پیار کرے, اللہ تہاڈے نال محبت کرے, اور تسی اللہ دیاں نظراں دے اندر محبوب ترین پیارے بندے بن جاؤ, ایندا فارمولا اے آ, ایندا طریقہ اے آ, ایندا حل اے آ, ایدی اے وجہ اے. فتبعونی, پھر میں محمد دی اتباع کر لو, میں محمد دی گل من لو, میں محمد دے آنکھے لگ جاو, میرے میں اسلام من ون میری نقل مارو, جیویں میں نماز پڑھا اویں نماز پڑھو, جیویں میں آزان دسا اویں آزان پڑھو, جیویں میں کھانا کھاواں اسے انداز دے نال اسے آداب دے نال تسی کھانا کھاؤ, جیویں میں پانی پیواں جیویں میں پانی دے آداب دسا اسے طرح پانی پیو, ہر مسئلہ این میرے مطابق ہووے, میری سنت دے مطابق ہووے, میرے نقشے دے مطابق ہووے. فتح بے اونی دا مینا نقل مارنا, نقل مارنا. دیکھ اللہ پاک نے قرآن پاک دے اندر
دو جملے استعمال فرمائے نے، دو باتاں دسیاں نے، ایک اطاعت دوسرا اتباع۔ اتباع دا معنی نقل مارنا، اطاعت دا معنی فرما برداری کرنا، اللہ دی نبی دے آکھے لگ جانا، پنجابی زبان دے اندر کہنا من لینا، نبی دے آکھے لگ جانا، سبحان اللہ سبحان اللہ۔ اللہ سونیا اے قرآن اج ویر کے دے اندر آن والے میرے معزز سامین احباب جماعت ساری سامنے بیٹھے دے سوال کر دے نے، اللہ سونیا جے نبی دے آکھے لگانگے، نبی دے قدم جناب نقش قدم تے چلانگے، کی دیویں گا، کی مقام دیویں گا؟ سبحان اللہ۔ اللہ رب العالمین نے فرمایا پہلے نمبر تے یحببکم اللہ، میں اللہ تہاڈے نال محبت کراں گا، تہاڈے نال پیار کراں گا، تہانوں پسند کر لاواں گا، تہانوں اپنا پیارا بندہ بنا لاواں گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ میرے معزز سامعین احباب توجہ کرے آجے، جس نبی دی گل منن دے نال اللہ اپنے بندے نو پیارا بنا لوے، جس نبی دے نقش قدم تے چلن دے نال اللہ پاک اپنا محبوب بنا لوے، او نبی خود کنی عظمت والا ہوئے گا، او نبی خود کنی شان والا ہوئے گا، او خود نبی کنیاں عظمت والا ہوئے گا، او جن دی گل منن دے نال اللہ پیارا بنا لوے، محبوب ترین بندہ بنا لوے۔ اللہ رب العالمین نے فرمایا یحببکم اللہ ویغفر لکم، اور میں تہاڈے ذنوبکم پچھلے سارے گناہاں نوں معاف کر دیاں گا۔ ذرا سمجھ آئی؟ محبت نے اچھی آواز رکھو، فرمایا تہاڈے پچھلے سارے گناہ میں اللہ معاف کر دیاں گا۔ سبحان اللہ۔ صرف نبی دی گل منن دے نال واللہ غفور الرحیم۔ آو محبت دی بات کراں، کون نبی ہے جن دی گل مننی ہے، جن دی اتباع کرنی ہے، جن دی فرما برداری کرنی ہے؟ میں تے کہاں گا میرے آقا آرام کرن، ساڈے واسطے سنت بن جاوے، ساڈے واسطے دین بن جاوے، میرے آقا کھانا کھان ساڈے واسطے دین بن جاوے، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم کھانا کھان پانی پین ساڈے واسطے سنت بن جاوے، پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم قضاء حاجت واسطے جان ساڈے واسطے سنت بن جاوے، ساڈے واسطے دین بن جائے۔ سبحان اللہ۔ کتنی عظمت والا نبی ہے، کتنی شان والا نبی ہے۔ سبحان اللہ۔ میرے آقا دی سیرت کتنی پیاری، آپ دی صورت کتنی پیاری، جس نبی نے اپنی زندگی دے اندر ایک بات دس دیتی، مسئلہ سمجھا دیتا، ایویں نہیں۔ اللہ پاک نے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃن حسنہ۔ پاک پیغمبر علیہ السلام دی ساری زندگی تہاڈی واسطے نمونہ آڈیل، پاک پیغمبر علیہ السلام دی ساری زندگی بہترین تہاڈے واسطے نمونہ ہے، تہاڈے واسطے آڈیل۔ سبحان اللہ سبحان اللہ۔ اتنی پاکیزہ زندگی، اہل دل اٹھیا، انہیں محبت دا اعلان اپنے انداز دے اندر کیتا ہے کہ کامل تے اکمل سیرت بدر منیر دی۔ جملیاں تے غور کریا جے، اللہ دی قسم اس نبی دی شان دس رہا وا، اس نبی دا مقام دس رہا وا، جن دے جیا دنیا دے اندر کوئی آیا، اچھی آواز نہ بولو کوئی آیا اور کوئی آنا،
آم محبت دے نال سنو کہ کامل تے اکمل سیرت ہائے بدر منیر دی اچیاں تو اچی سونی صورت میرے پیر دی اچیاں تو اچی بولی بولی میرے پیر دی ہمدان اللہ دیا کریے ہر ویلے اس تو ڈریے ڈرنا اللہ کولوں اے تے گل نبی دی مننی اے اطاعت نبی دی کرنی اے فرما برداری نبی دی کرنی اے دل اندر اللہ دا ڈر رکھنا اللہ اللہ حمدا اللہ دیا کریے ہر ویلے اس تو ڈریے اوہ فریاد سندا لو اوہ فریاد سندا ہر ایک فقیر دی کامل تے اکمل سیرت ہائے بدر منیر دی اچیاں تو اچی سونی بولی میرے پیر دی سونے نے طائف جا کے دین لی مارا کھا کے سونے نے طائف جا کے دین لی مارا کھا کے ہر جگہ تے گونج پائی ہر جگہ تے گونج پائی او دی تکبیر دی میرے نبی نے تیری میری خاطر پتھر کھا دے مارا کھا دیا غور تا کرنا لارا تصور تا کرنا لارا تیری میری خاطر نبی اللہ ہو اللہ اللہ کلمے دی خاطر نماز دی خاطر حج عمرے دی خاطر اے دین دی خاطر اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے مارا کھا دیا مارا کھا دیا اج تو بھی نبی نال محبت کرنا نبی نال عقیدت کرنا نبی نال پیار کرنا نبی نال الفت کرنا نعرہ تکبیر نعرہ تکبیر بلند آواز نال جنی اچھی اللہ دی شان ہے نعرے دا جواب دیو نعرہ تکبیر حضرت مولانا عمران سلمان شریف صاحب حضرت مولانا سلمان ربانی صاحب ماشاءاللہ مولانا صاحب آگا نے میرے تو بعد انشاءاللہ انہاں دا خطاب ہوئے گا سارے ساتھی دل جمی نال پیار محبت دے نال عقیدت الفت دے نال اللہ دے اللہ دے رسول دیاں باتاں سنو آؤ غور کرو سونے نے طائف جا کے دین لی مارا کھا کے ہر جگہ تے گونج پائی ہر جگہ تے گونج پائی او دی تکبیر دی کامل تے اکمل سیرت ہائے بدر منیر دی اچیاں تو اچی سونی بولی میرے پیر دی اور حال کیے لولو آن ہویا جسم قربان ہویا لولو آن ہویا جسم قربان ہویا عجب استقامت ویکھو عجب استقامت ویکھو بشیر و نذیر دی کامل تے اکمل سیرت ہائے بدر منیر دی اچیاں تو اچی بولی پاہا تے تاج والا آقا میراج والا محبت دے نال پھیر رکھو جنی اچی آقا دی شان ہے اوڈی محبت نال کہہ دیو تاہا دے تاج والا
کا میراج والا اللہ ودائی شان، اللہ ودائی شان، شیما دے ویر دی اللہ ودائی شان، شیما دے ویر دی کامل تے اکمل سیرت ہائے بدر منیر دی۔ قرآن پاک دا دوسرا مقام او محبت دے نال سنیا جے، بسم اللہ الرحمن الرحیم ومن یطع اللہ والرسول فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ اللہ رب العالمین نے فرمایا، اوئے دنیا کائنات دے لوکو اللہ دی گل منو۔ پنجابی انداز دے اندر، پنجابی زبان دے اندر ترجمہ کرنا چاہنا، اللہ فرماندے نے دنیا کائنات دے لوکو اللہ دی گل منو، اللہ دے نبی دی گل منو، اللہ دے آنکھے لگو، نبی دے آنکھے لگ جاؤ۔ اللہ ہو اللہ اللہ، ایندا فائدہ کی ہوئے گا، ایندا صلہ کی ملے گا؟ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ۔ میں تہانوں نبیاں دا ساتھ دے دیواں گا، صدیقاں دا ساتھ دے دے دیواں گا، وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ، تہانوں صالحین بزرگ بندیاں دا ساتھ دے دیاں گا۔ سبحان اللہ سبحان اللہ، پہلے بھی بات نبی دی اتباع دی کیتی ہے، ہن فرما برداری دی آ گئی۔ فرما برداری دا مطلب نبی دے آنکھے لگنا ہے، نبی دی گل مننی۔ سبحان اللہ، ایندا فائدہ ہوئے گا، نبیاں دا گواڈ ملے گا، صدیقاں دا گواڈ ملے گا، ابو بکر دا گواڈ ملے گا، عمر دا گواڈ ملے گا، عثمان دا گواڈ ملے گا، علی دا گواڈ ملے گا۔ سبحان اللہ، دنیا کائنات دے اندر صالحین بزرگ بندیاں دا قیامت والے دن ساتھ ملے گا۔ سبحان اللہ سبحان اللہ، میں صدقے تے قربان جاواں جس نبی دی گل منن دے نال، اللہ نبیاں دا ساتھ دے دے وے جس نبی دی گل منن دے نال، اللہ شہداء دا ساتھ دے دے وے جس نبی دی گل منن دے نال، اللہ صدیقاں دا ساتھ دے دے وے جس نبی دی گل منن دے نال، اللہ شہداء دا ساتھ عطا فرما دے وے۔ او نبی خود کنی عظمت والا ہوئے گا، خود کنیاں شانہ والا ہوئے گا، خود کنیاں عظمتہ والا ہوئے گا۔ سبحان اللہ سبحان اللہ، آؤ میرے معزز سامینوں حضرات توجہ کرے آجے، جس پیغمبر دی اطاعت کرنی ہے، اللہ پاک نے بہت زیادہ میرے نبی نو شان تے مقام عطا فرما دیتا ہے۔ جڑا پیغمبر دین دا مسئلہ بیان کرے اپنی مرضی نال بیان نہ کرے، جی دو آسمان تو وہی آ جاوے، یہ خطابت دا رنگ نہیں ہو، یہ تقریر دا رنگ نہیں ہو۔ قرآن دے وچ اللہ پاک نے فرمایا، والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا،
اللہ پاک نے فرمایا میرا پیغمبر اونی دے تاگ دین دی بات نہیں کردا، شریعت دی بات نہیں کردا، جنڈی دے تک آسمان تو اللہ دا حکم نہ آ جائے، اللہ دا آرڈر نہ آ جائے۔ آؤ ایندا ترجمہ اپنے انداز دے اندر کر جاواں، لب کھولتا قرآن بنے، محبت دے نال پھر کہہ دیو، لب کھولتا قرآن بنے، منہ بولتا برہان بنے، وضحا دا سونا چہرائے، واللیل سیاہی زلفانے، وضحا دا سونا چہرائے، واللیل سیاہی زلفانے، کون کرے کون کرے تعریف ہوتی، اوندا حمد ذل جلال۔ سانو دس نی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے تو لال، سانو دس نی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے تو لال، سانو دس نی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے تو لال۔ قرآن دا تیسرا مقام اللہ رب العالمین نے فرمایا، وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ، جن نبی دی گل منی، جن نبی دی اطاعت کیتی، اونے اللہ دی گل منی، اونے اللہ دی اطاعت کیتی۔ آؤ آخری بات میں گل مکدی مکا جاواں، میرے معزز سامعین حضرات توجہ دے نال بات سنیا جے، نبی پاک علیہ السلام دی ہر بات ساڈے واسطے دین، ساڈے واسطے شریعت، نبی پاک دی جناب ہر سنت ساڈے واسطے جناب بڑی اہمیت رکھ دیئے۔ آؤ نبی نال پیار کریے، نبی نال محبت کریے۔ ایک حدیث سناواں اپنی بات نو ختم کرا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدیہ ووالدیہ والناس اجمعین۔ اے دنیا کائنات دے لوگو، تسی اونی دیر تک ایمان والے نہیں ہو سکتے، مومن نہیں ہو سکتے، جنی دیر تک تسی اپنے والدین نالو زیادہ، اپنی اولاد نالو زیادہ، نبی پاک نے سب تو زیادہ قریبی رشتہ داراں نو گنیا، قریبی رشتہ داراں نو لیاندا، فرمایا اپنے والد نالو زیادہ، والدہ نالو زیادہ، اور اپنی اولاد نالوں زیادہ۔ جنی دیر تک تسی میرے نال پیار نہیں کر لیندے، مینوں اپنی جناب اپنی اولاد نالوں زیادہ محبوب ترین نہیں جان لیندے، فرمایا والناس اجمعین حتیٰ کہ پوری انسانیت نالوں زیادہ، دنیا کائنات دے اندر جدو نبی پاک علیہ السلام نے والناس اجمعین بولیا، والناس اجمعین دے اندر نبی بھی شامل نے، والناس اجمعین دے اندر ولی بھی شامل نے، والناس اجمعین دے اندر اولیاء اکرام بھی شامل نے، صحابہ اکرام بھی شامل نے، تابعین اعظم شامل نے، امام بھی شامل نے، اج دے جناب نیک بزرگ جناب ولی بھی شامل نے۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا والناس اجمعین، میں پھر ترجمہ اس انداز دے اندر کر جاواں، والناس اجمعین دے اندر امام ابو حنیفہ بھی شامل نے، امام احمد بن حنبل بھی شامل نے، والناس اجمعین دے اندر احمد رضا خان بریلوی صاحب بھی شامل نے، والناس اجمعین دے اندر امام بخاری بھی شامل نے، امام مسلم بھی شامل نے، امام ابن ماجہ بھی شامل نے، والناس اجمعین دے اندر پوری انسانیت شامل ہے۔ محبوب علیہ السلام نے فرمایا، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدیہ وولدیہ والناس اجمعین۔
آؤ گل مقدی مکاوا میرے نبی دی تات کرنی ہے میرے نبی دی گل مننی ہے جن دے اندر سارے نبیاں دیا خوبیاں آ گئیاں سارے نبیاں دیا صفتاں آ گئیاں سبحان اللہ سبحان اللہ ہر خوبی میرے آقا دے اندر حسن دے آلہ اخلاق دے آلہ کردار دے آلہ بول دے آلہ نرم دل دے آلہ ازواج آلہ صحابہ اکرام سب تو آلہ شہر مکہ مدینہ سب تو آلہ آؤ میں محبت اظہار کر جاواں آخر دے اندر جس نبی دی تات کرنی ہے جس نبی دی گل مننی ہے آؤ مل دنیا کائنات دے لوگو اس پیغمبر دی گل مننی ہے منی قربانی گئی حضرت خلیل دی فرما برداری تے اطاعت اسماعیل دی فرما برداری تے اطاعت اسماعیل دی حسن نبی یوسف دا غم نبی یعقوب دا چپ نبی زکریہ دی صبر نبی ایوب دا او عیسیٰ نبی نبیاں چ نرم تب حال دا تذکرہ پیغمبر موسیٰ دے جلال دا آواز داؤد دی شاہ سلیمان دی قبضے چ مخلوقات سارے جہان دی رب دے پیارے محبوب دے رفیق دا صدق مشہور لوگو ابو بکر صدیق دا عدل فاروق نوی دنیا ہے جان دی عدل فاروق نوی دنیا ہے جان دی شرم و حیا مشہور پیارے عثمان دی اوئے اس طرح روشن اس اللہ دے ولی دی بہادری جہانی اتے حضرت علی دی نمایا کوئی نہ کوئی خوبی ہر بکمال دی میں صفت کیڑی عرض کرا آمینہ دلال دی مثال جیندی مل دی نہیں زمین آسمان ویچ مثال جیندی مل دی نہیں زمین آسمان ویچ اے ساری ہی خوبیاں نے والی دو جہان ویچ اپنے تے اپنے رہ غیران احساسی دشمن وی آپ دی خوبیاں دا پاسی اے لمحہ چڑا قصہ اے تے مینو مقصود نہیں او خوبی نہیں جیڑی محبوب وچ موجود نہیں زندہ باد اللہ پاک ربانی صاحب دی محبت قبول فرمائے آؤ دنیا کائنات دے لوگو اگر چاہتے ہو اللہ راضی ہو جائے رب راضی ہو جائے ہر بندہ نماز پڑھتا کہندا اللہ راضی ہو جائے روزے رکھتا اللہ راضی ہو جائے حج عمرہ کرتا اللہ راضی ہو جائے اللہ کہندے نے میرے بندے اگر تو چاہنا میں تیرے تے راضی ہو جاواں تے پھر میرے محبوب دی اتباع کر لے میرے نبی تے آکھے لگ جا فتا بے اونی میرے پیغمبر دے نقشے قدم تے چل جا حب نبی جس دل وچ نہیں اس بوٹے نو جڑوں وڈ دے وہ حب نبی جس دل وچ نہیں اس بوٹے نو جڑوں وڈ دے وہ حب نبی نال کرو پیار اینا حب نبی دے جنڈے گڑ دے وہ رب آکھے فرشتیاں وے نبی آکھے حشر وچ فرشتیاں نو اے امتی میرا اینو چھڈ دے وہ اینا نبی نال پیار کرو کہ قیامت والے دن اللہ محبوب علیہ السلام اپنی امتی نو پہچا لن کہ صحیح طریقے دے نال اے مینوں منن والا ہے میرے حکمات دے مطابق میرے احکامات دے مطابق میری سنت دے مطابق زندگی گزارن والا ہے اس واسطے مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا اگر میں اس ایت پہ بات کرتا بات لمبی ہو جانی سی اللہ نے فرمایا میرے نبی تے ایمان انج لے آؤ اطاعت فرما برداری انج کرو جویں نبی دے صحابہ نے کیتی نبی دے صحابہ نے منی نبی دے صحابہ نے عمل اپنایا آؤ نبی دے صحابہ دی شان اندر چند اشار کہہ کے
اپنی بات نو ختم کرنا چاہنا، صحابہ دی شان اندر تھوڑا جہا حصہ پا جاواں۔ محبوب علیہ السلام نے فرمایا، جنہیں مینوں ویکھیا او صحابی ہے، اور جنہیں مینوں ویکھیا او دے تے جہنم دی اگ حرام ہے، اور جنہیں میرے ویکھن والے نو ویکھیا یعنی میرے صحابی نو ویکھیا او دے تے وی اللہ نے جہنم دی اگ نو حرام کر دیتا ہے، او دوزخ وچ نہیں سر سکدے جن دے آقا نال پیار نے، جن دیاں محبتاں نبی پاک دے نال نے، والدین نال ود کے نبی نال پیار کردا ہے، اور این صحابہ نے نبی نال محبت کیتی ہے۔ آؤ نبی پاک دی صحابہ دے بارے، او دوزخ وچ نہیں سڑ دے جن دے آقا دے نال پیار نے، او دوزخ وچ نہیں سڑ دے جن دے آقا دے نال پیار نے، ابو بکر عمر عثمان علی اے چار نبی دے یار نے۔ انج نہیں محبت نہ پھر چھو، جنی اچھی صحابہ دی شان اونی محبت نال کہو، او دوزخ وچ نہیں سڑ دے جن دے آقا دے نال پیار نے، ابو بکر میرے پیغمبر دا جنہیں پار نبوت چایا جی، ادیاں نیکیاں سب تو زیادہ نے، سونے آقا نے فرمایا جی، جڑے شک انہاں وچ جان دے نے سو رب دی او غدار نے، او دوزخ وچ نہیں سڑ دے جن دے آقا دے نال پیار نے۔ سچی گل تہانوں دسنا وا، نہ بول ذرا میں جھوٹ جی، آقا ہاتھ اٹھا کے منگیا سی اللہ دے دے عمر فاروق جی، اللہ سانو عمر عطا کر دے، سانو کر دے تنگ کفار نے، او دوزخ وچ نہیں سڑ دے جن دے آقا دے نال پیار نے۔ تیجا یار میرے پیغمبر دا جندا نام ہے عثمان جی، انہا بہت سارا سی مال دیتا جدو کیتا فون اعلان جی، جدو رب دی راہ وچ مال دیندے ویندے رہ جاندے یار نے، او دوزخ وچ نہیں سڑ دے جن دے آقا دے نال پیار نے۔ آخری جملہ سن کے سبحان اللہ کہہ دینا، چوتھا یار میرے پیغمبر دا، چوتھا یار میرے پیغمبر دا جندا نام شیر خدا یارو، جدو وچ میدان تے گج دے سی، جدو وچ میدان تے گج دے سی، دے دے کافراں نوں سنسا یارو، کئی ڈر دے ہی نس جاندے سن، کئی ڈر دے ہی نس جاندے سن، کئی بن جاندے تابیاں دار نے، او دوزخ وچ نہیں سڑ دے جن دے آقا دے نال پیار نے، ابو بکر عمر عثمان علی اے چار نبی دے یار نے۔ عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی، خاکی اپنی فطرت میں، نہ نوری ہے نہ ناری۔ جو سنایا اور تسا احباب نے سنیا، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ ماشاءاللہ، یہ تھے قاری محمد اکرم صاحب۔ ہن بلا تاخیر میں دعوت دینا قاری محمد سلمان شریف صاحب، جو کسی تاریخ دے محتاج نہیں۔ چلو جی، سلمان ربانی صاحب، ماشاءاللہ تہانوں جگان واسطے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔
ماشاءاللہ مجھے اسلام حضرت مولانا محمد اکرم صاحب بڑا پیارا کام فرمایا, اللہ تعالیٰ نے زندگی میں فرق فرمایا, اللہ تعالیٰ نے کامت اندر بل محمد کے فرق فرمایا. تو برادر اکبر حضرت مولانا محمد سلمان شریف صاحب جی حفظ اللہ تعالیٰ تشریف فرمائے, ان شاء اللہ چند کام بات کی بات فرمائیں گے. تو بڑی محبت کے نام آج رسول مقبول صلی اللہ علیہ وسلم سے چند اشعار سے بات فرمائیں. سہنا نبی سنگ جان لالا پیارا جنو سارا جگ جاندا, سہنا نبی سنگ جان لالا پیارا جنو سارا سارا جگ
ਜਾਣਦਾ ਸੋਹਣਾ ਨਬੀ ਸਾਡੀ ਅੱਖੀਆਂ ਦਾ ਤਾਰਾ ਉਹ ਜਿਹਨੂੰ ਸਾਰਾ ਚੱਤ ਜਾਣਦਾ ਦੁਆ ਕਰਨ ਲੱਗਾ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਮੁਹੱਬਤ ਸੁਣਿਆ ਲੈ ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਲੈ ਚੱਲ ਮੱਕੇ ਤੇ ਮਦੀਨੇ ਨੂੰ ਦਿਲ ਕਰਦਾ ਜੇ چل مکے جا کے تھن پڑے سینے نو نالے چھپا جا کے اور نالے چھپا جا کے میں نالے چھپا جا کے ہجے دس بجے کو سارا تے جنو سارا جگ جاندا سونا نبی سانو جاندا لو پیارا او جنو سارا جگ جاندا یا ہی اپ کو میرے دے ہر تھا کی نالے گناہ سلمان شریف دے ہر پاکی نانے غلام اے حق دے ہر پاکی نانے رہ پر ساڈا سونا نبی سلطان اے رہ پر ساڈا سونا نبی سلطان اے تھلے رب نالو او تھلے رب نالو باقی سب تو بڑا او جنوں سارا جگ جاندا سونا نبی سنوں جاندا لو پیارا سارا جگ جاندا ساڈا سونے بنا پل نہیں گزارا سونا ساڈا رب جاندا آخری دو جملے تے میرا سلام ہے محبت سنا فرماؤ گا آقا دیا جننے اپنا سنتا جنتا دے وچ آقا نال ہوے گا سبحان اللہ سارے بولو سبحان اللہ پیار نال اونچی بولو سبحان اللہ ساتھ جن پیرا نصیب ہو گیا بڑا رتبہ کمال ہوئے گا اللہ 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 مولا صاحب رحمۃ اللہ علیہ وسلم
سیرت اپنائے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی قرآن مقدس کو سینے سے لگائے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی دین کو اسلام کو عدل کے نظام کو لے کر ہر سچا گئے ہم آقا کے فرمان کو دین کو اسلام کو عدل کے نظام کو لے کے ہر سچائیں گے ہم آقا کے فرمان کو آپ دین کو اسلام کو عدل کے نظام کو لے کے ہر سچائیں گے ہم اللہ کے پیغام کو دین صحابہ کی جب عزت آئے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی آخری بیان اور فرماؤ نعت نبی کی پڑھتا ہوں نعت نبی